السلام علیکم تے welcome back حسن لائف ٹی وی تے۔ ویری ویری گڈ مارننگ۔ تے اج کچھ اس طرح دی خبر اے کہ اج کافی زیادہ ٹھنڈ اے تے جیہدے کر کے اگین چادراں لے کتیاں نیں۔ تے اللہ خیر رکھے، سیر آپاں کنٹینیو رکھیے۔ آ گئے آں سیر کرن۔ فجر دی نماز اساں پڑھ لئی اے، قرآن پاک وی پڑھ لیا وے۔ تے ایدھر سورج جیہڑا نا اوہ 6 وج کے تے تقریباً 43 منٹاں تے طلوع ہونا سی تے اوہ ہو گیا وے، بٹ بدل اپنا ہون دی وجہ توں جیہڑا نا اوہ صحیح طرح نہیں لبھن ڈیا ہے۔ تے ہن اسیں چلنے آں سیر کرن۔ سیر کرن ڈئے ہاں تے ثاقب بھائی لبھ گئے نیں، اوہ اللہ کیتا۔ میں لبھ تے گیا ایہناں نوں، پر ایہہ نہیں تے لبھدے۔ لو جی، ایہہ کم تے چلے نیں ثاقب بھائی جیہڑے نیں۔ دیکھو، وہائیاں چیک کرو ثاقب بھائی دیاں۔ جی نہر جیہڑی اے نا، اوہ اپنی ہو گئی اے بند۔ لاسٹ ولاگ جیہڑا دسیا سی، اس ولاگ دے وچ تہانوں دسیا سی کہ نہر جیہڑی اے اوہ سرپرائزنگلی جیہڑی اوہ فیر چل پئی تے ہن نہر بند ہو گئی اے۔ تے نال ہی ایہہ چیک کرو، ایہہ ساڈے بوٹ وی جیہڑے نیں اوہ ٹٹ گئے نیں، چیک کرو۔ تے صبح صبح ہی سب نالوں وڈا جیہڑا نقصان ایہہ ہو گیا وے۔ تے ہن اس بوٹاں دے نال جنا وی نسیا جاندا وے، اوہ ماڑی موٹی جیہڑی سیر اے اوہ نس نُس کے آؤنے آں تے جو وی سین ہوندا تہانوں چیک کروانے آں۔ ہو گیا وے 7:15 دا تے چیک کرو، سورج ہجے تک نہیں نکلیا۔ اوہدا ریزن ایہہ وے کہ بدل نیں، جیہدے کر کے سورج ہجے تک نہیں نکلیا ہے۔ تے چیک کرو، اسیں جس مقام تے کھلوتے آں اوہ چیک کرو، ایہہ مورچہ وے اپنا۔ تے ایتھوں پورا دا پورا جیہڑا نا اوہ ویو آؤندا وے سارا دا سارا۔ جدوں سورج ایتھوں نکلدا نا، اودوں بڑے کمال دا سین ایتھل بندا اے۔ چیک کرو۔ تے ایہہ ساڈا جیہڑا نا اوہ ایہہ لنڈا اے، اک لولا رکھا وے تے اک ایہہ لنڈا رکھا وے۔ چیک کرو بس ایہہ۔ تے جنے وی ویر متر نویں آئے نیں، جنہاں سبسکرائب نہیں کیتا حسن لائف ٹی وی چینل نوں، کرو سبسکرائب تے بیل دا آئیکن جیہڑا اوہ پریس کر لوو۔ اوہدا ریزن ایہہ وے کہ اپنا جیہڑا وی اپڈیٹ، جیہڑا وی ولاگ اسیں اس چینل تے لیاواں گے، اوہدا میسج تہانوں آئی جاوے گا۔ تے سبسکرائب لازمی کرو۔ تے جے تسیں فیس بک تے ویکھن ڈئے ہو تے فیس بک تے شیئر ضرور کرو، اپنی I D تے، اپنے پیج تے، اپنے گروپ تے شیئر ضرور کرو۔ ہاں جی، تے دوستو، سیر اساں کر لئی اے تے آ گئے آں اسیں گھر۔ لو جی، سیر توں آ کے تے اسیں نہا لیا وے، ناشتہ وی کر لیا وے۔ ایتھے لائٹ وی ٹر گئی تے ہن ساڈی جیہڑی ویڈیو وے اوہ وی ایڈٹ نہیں ہوئی ہے۔ تے اسیں صرف اور صرف ہن جیہڑا نا لائٹ نوں وڈیکاں گے، لائٹ آوے گی، ویڈیو ایڈٹ ہووے گی، فیر اپلوڈ ہووے گی تے فیر پبلش ہووے گی۔ اونی دیر تک صرف اور صرف سانوں ویٹ کرنا پوے گا لائٹ دا۔ لائٹ آئے گی، ویڈیو ایڈٹ ہوگی تو پھر ویڈیو اپلوڈ کی جائے گی۔ تو تب تک ہمیں ویٹ کرنا پڑے گا۔ لائٹ نوں کافی زیادہ جیہڑا نا اوہ وڈیکیا وے، لائٹ ہجے تک نہیں آئی ہے۔ تے ہن ارادہ ایہہ کیتا، میں تے بھا مدثر جیہڑا نا اوہ چلے آں شہر۔ تے ہن شہر جا کے جو وی سین ہوندا اوہ تہانوں چیک کروانے آں۔ شاپنگ کرنی اے، پی ایس ایل دیاں جیہڑیاں شرٹاں نیں اوہ لینیاں نیں جے اویلیبل ہوئیاں۔ جیہڑی ٹیم اے اوہ اسلام آباد یونائیٹڈ، تے اوہدیاں شرٹاں لینیاں نیں۔ بھا دی وی جیہڑی ٹیم اے اوہ اسلام آباد یونائیٹڈ اے، میری ٹیم اسلام آباد یونائیٹڈ اے۔ جے تے اپنا شرٹاں لبھ گئیاں۔ شیری بھائی، تہاڈی کیہڑی ٹیم؟ شیری بھائی دی وی اسلام آباد یونائیٹڈ اے۔ تے باقی شرٹاں لبھدیاں نیں تے اوہی لے کے آؤنے آں۔ اونج کیپاں لازمی لینیاں نیں، شرٹاں لبھیاں ٹھیک اے، نہ لبھیاں تے نہ سہی۔ کرن کیپ، اک کیپ ہاں لے لئی تے اوتل پاؤن دا نا، اوہ شرٹاں شرٹاں خریدن ڈئے نیں، چیک کرو۔ تے ایتل آپاں کیپ پسند کرن ڈئے آں، کیہڑی کیپ سانوں پسند آندی اے، اوہ تہانوں دسدے آں۔ ایہہ کیپ کافی زیادہ ڈیمری لگن ڈئی، یا اک ایہہ آلی کیپ یا فیر ایہہ آلی کیپ۔ ایہناں دوواں کیپاں دے وچوں اک کیپ جیہڑی اے نا، اوہ ڈیسائیڈ کیتی جاوے گی تے لئی جائے گی۔ اسیں ایتل آئے آں اس ٹائم مین جیہڑا کپڑا بازار اے سیالکوٹ دا، ڈراماں والا، اوتھے۔ لو جی، 1992 والی جیہڑی شرٹ اے نا پاکستان دی، اوہ پائی اے، چیک کرو۔ عمران خان زندہ باد۔ اسیں پی ایس ایل دیاں شرٹاں لینیاں ہن تے پی ایس ایل دیاں شرٹاں نہیں لبھن ڈئیاں۔ ساڈی جیہڑی فیورٹ ٹیم اے اسلام آباد یونائیٹڈ اوہدی، تے اوہ ہجے تک نہیں آئیاں ہے۔ نواں جیہڑا یونیفارم اے اوہناں دا، اوہ لینا وے۔ تے اوہ ہجے تک نہیں لبھن ڈیا ہے۔ اچانک ہی پروگرام بنیا شہر آؤن دا تے اپنا ہن ویہنے آں کوئی بازار پھرنے آں، جے تے لبھ گیا ویل اینڈ گڈ، نہ لبھا تے فیر بعد چ ویکھی تکی جاوے گی۔ لو جی، شاپنگ اللہ خیر رکھے، کافی زیادہ جیہڑی اوہ ساڈی ہو گئی ہے تے کچھ شاپنگ ساڈی رہ گئی ہے۔ تے بھا مدثر صاحب جیہڑے نیں، اوہناں نا اک کیپ لئی، اک کیپ ہجے رہندی ہے تے باقی ٹراؤزر وی لے لئی ہے، ٹراؤزر وی لے لیا ہے، شرٹاں وی لے لئیاں نیں تے کافی زیادہ جیہڑی شاپنگ اوہ ساڈی ہو گئی ہے۔ تے صرف اور صرف جیہڑی اک چیز اوہ رہندی پئی ہے، اوہ وے کیپ۔ اک کیپ اساں لے لئی ہے تے اک کیپ ساڈی رہندی ہے۔ اوہ ہن کوئی چنگی جیہی دکان لبھ کے تے اوتھوں جیہڑی اوہ کیپ لئی۔ بینک توں اسی اے ٹی ایم مارن آ گئے آں، بھا ہوری اے ٹی ایم مارن آ گئے نیں۔ تے ہن اے ٹی ایم مار کے تے اپنا کوئی سوہنی جنی روٹی کھانے، اللہ خیر رکھے۔ تے اس توں بعد چلیے گھر۔ شاپنگ ساڈی کمپلیٹ ہو گئی آ، چیک کرو۔ بھا نے لئے نیں، دو کیپس لئیاں نیں تے اس توں بعد لئے نیں۔ خراب جیہا۔ اے ٹی ایم خراب ہے؟ اے ٹی ایم خراب، ہن کوئی ہور اے ٹی ایم لبھنا پینا۔ شاپنگ ساڈی کمپلیٹ ہو گئی ہے تے ہن اسیں چلے آں گھر ول نوں۔ روٹی اسیں کھان لگے آں، اے ٹی ایم وی اسیں مار لیا وے بھا نے تے کیپ اک جیہڑی اوہ میں وی لے لئی ہے۔ روٹی شوٹی اساں کھا لئی ہے تے ہن اللہ کیتا گودپور آ گئے آں تے ہن اللہ کیتا گھر نوں چلیے۔ بھا ہوری کچھ جیہڑا نا اوہ سامان لین ڈئے نیں موٹر سائیکل دا تے اوہ سامان لیندے نیں تے ہن سدھا ملنے آں پنڈ جا کے۔ لو جی، خیر و خیریت دے نال اسیں آ گئے آں گھر تے گھر لائٹ ہجے وی نہیں آئی، چیک کرو۔ تے اپنا ایہہ کیپ لئی اے، ایہہ کیپ چیک کرو، بہترین وی آئی پی قسم دی ایہہ کیپ لئی گئی اے، چیک کرو۔ تے دھورو دھور ہوئے آں جیہڑا نا اوہ، تے سیالکوٹ جانا وی جیہڑا نا اوہ بڑا وڈا دل کر کے جانا پیندا اے۔ لائٹ نوں وڈیک وڈیک کے کافی زیادہ لائٹ the wait کیتا وے، لائٹ نہیں آئی ہے۔ تے ہن ارتضیٰ تے اپنا جیہڑا نا محمد آ گئے آں اسیں ایتھے ڈیرے تے، کیونکہ لائٹ کوئی نہیں آؤنی ہے۔ لائٹ سویر دی گئی ہے، اسیں شہروں ہو کے وی آ گئے آں تے لائٹ ہجے نہیں پئی آؤندی ہے۔ تے کافی زیادہ جیہڑا کم ہے جیہڑا کہ پینڈنگ وے، کافی زیادہ ویڈیو ایڈٹ کرنیاں نیں تے ہور وی کافی زیادہ کم ہے جیہڑا کہ نہیں ہون ڈیا ہے لائٹ آؤن دی وجہ توں۔ تے لائٹ آئے گی تے باقی جیہڑا کم ہے اوہ ہوئے گا۔ تے ایدھرلی سائیڈ چیک کرو، تے ساڈے جیہڑے پٹھے نیں اوہ وی کترن والے نیں لائٹ نہ ہون دی وجہ توں۔ ایہدا وی جیہڑا نا اوہ ہتھا چاڑھ کے موٹر توں ڈسکنیکٹ کر کے تے جیہڑے پٹھے نیں اوہ کترے جانے نیں۔ تے ہن اسیں آہنے آں کہ 4 کو وجے تیکر وڈیک لئیے، کیونکہ 10-15 منٹ رہ گئے نیں 4 وجن دے وچ۔ تے 4 وجے تیکر وڈیکنے آں۔ جے تے لائٹ آ گئی ویل اینڈ گڈ اے، نہ آئی تے فیر جیہڑا نا ہتھ نال ہی پٹھے کتر کے تے پانے پینے نیں، کیونکہ مجبوری ہے۔ لائٹ کا ویٹ کرتے ہوئے آلموسٹ ہمیں 8 بجے لائٹ گئی تھی اور ابھی جو ٹائم ہو چکا ہے وہ آلموسٹ ہو گیا وے تقریباً کوئی 4 the time ہون لگا وے۔ تے ہن 4 وجے تک لائٹ آ گئی، ویل اینڈ گڈ اے، پٹھے کتر لاں گے، نہ آئی تے فیر بعد چ ویکھی تکی جائے گی۔ لو جی، ایہہ جیہڑا اساں ایتھے ایہہ لایا سی نا، اوہ اللہ کیتا سکسیسفلی ہو گیا وے۔ ایتھے گڈی لنگھاواں گے نا، اوہ ہلے گا نا۔ اینے کو پٹھے جیہڑے نیں اوہ کترے نیں تے اسیں کہیا سی لائٹ نوں وڈیک ہی لئیے تے بالکل اوہی کم ہویا۔ اللہ خیر رکھے، جیہڑا نا اوہ لائٹ آ گئی اے تے ہن تھوڑے جیہے پٹھے کتر کے ہی جان چھٹ گئی اے۔ ہن پٹھا چاڑھ کے تے ایہہ جیہڑا پٹھا اے، ایہہ اتے چاڑھ کے تے اللہ کیتا جیہڑے پٹھے نیں اوہ کترے جان گے۔ تے ہن پٹھے کھلارن لگا، ویکھیو۔ بس ایہہ ہی دا کم اے۔ تے ہن اللہ خیر رکھے، لائٹ وی آ گئی اے تے اسیں گنے لین گھلے آ۔ گنے لے کے آؤندے نیں، تہانوں گنے وی چیک کروانے آں، بہترین قسم دے، وی آئی پی قسم دے گنے۔ ہن ایتھے بہہ کے دھپے تے چوپنے آں گنے۔ لائٹ آ گئی اے تے ہن اللہ خیر رکھے، اسیں کترن لگے آں پٹھے۔ تے چیک کریو ذرا، پٹھے کترن لگے آں۔ اوہو، ایہہ پٹھا چاڑھنا اے، تہانوں پٹھا چاڑھدے وکھائیے۔ ایہہ جیہڑا وے نا، ایہہ پٹھا چاڑھنا وے، ایہہ وی اک طریقہ وے۔ سب توں پہلاں تے ایہہ جیہڑی ہتھیں چاڑھی سی، ایہہ ہتھیں اللہ خیر رکھے لائیے۔ ایہہ لتھ گئی ہتھیں۔ ایہہ جیہڑا پیچ ہوندا نا، ایہہ بڑا ضروری ہوندا وے سانبھ کے رکھنا۔ ہن ایہدے چاڑھن دا طریقہ ایہہ وے، یا تے تسیں ایتھوں چاڑھ لوو تے یا فیر ایتھوں چاڑھ لوو۔ ہن جے میں موسٹلی ایتھوں ہی چاڑھنا وے، اوہدا نال رکھ کے نال ای انج تھلے ہتھ لا کے نال ای ایہہ بہترین چڑھ گیا وے۔ تے ہن تسی جیہڑا اک کم ویکھنا، اوہ ویکھنا کہ جدوں ٹوکے دا بٹن تھلے سٹنا نا، اودوں محمد نے ڈرنا۔ ایہہ ویکھیو، جدوں ٹوکے دا بٹن سٹاں گا، محمد ڈرے گا۔ آہ ویکھیا جے، آہ جدوں ٹوکے دا بٹن اسی سٹیا ہووے نا، اودوں نال ای محمد ڈرن ڈیا پیا۔ چل میرا پتر، توں باہر ہوئی جا۔ پٹا اساں چاڑھ لیا وے تے ہن کترن لگے آں پٹھے، تے پٹھے کترن توں بعد ملنے آں۔ تہانوں کوئی سمجھ نہیں آؤنی اے جنا پٹھے دا، ایہدا ٹوکے دا شور اے۔ ہاں، کتر لئے نیں تے ہن تہانوں اک سین چیک کروانے آں۔ ادھر، ادھر آؤ۔ اینوں بڑا شوق اے پٹھیاں نال کھیڈن دا، اینوں پٹھیاں نال کھلا کھڈانے آں۔ اچھا، ہویا اینوں کچھ نہیں ہویا، ویکھیو، راضی ہو جائے گا بالکل۔ چلو، ٹھیک اے، آ جاؤ۔ چلو، کھیلو۔ بہترین۔ جی، اینوں پٹھے دا بڑا شوق اے۔ جنی واری میں اینوں ڈیرے تے لے کے آیا نا، ایہہ چودھری نے پٹھے کھلارے نیں، آہ پورے دا پورا حصہ جیہڑا نا، اوہ کھلار چھڈدا اے۔ تے اج پٹھے اونج وی بڑی مشکل نال کترے گئے نیں، کیونکہ لائٹ گئی سی۔ ہن لائٹ آ گئی، ادھے پٹھے ہتھ نال کترے نیں۔ تے اللہ خیر رکھے، قسمت چنگی سی، لائٹ آ گئی تے باقی جیہڑے پٹھے نیں، اوہ لائٹ تے کتر لئے نیں۔ تے ایہہ مینوں جیہڑی اوہ سٹ لگ گئی اے۔ ایہہ نلکے دے وچ میرا ہتھ آ گیا تے آہ سج گیا وے، چیک کرو۔ گنے آ گئے نیں، گنے چیک کرو، گنے چیک کرواؤ جی۔ گنے آ گئے نیں۔ ہن گنیاں دی جیہڑی اوہ چھانٹی ہون لگی اس قسم دی، تے گنے صاف ستھرے ہوئی گئے۔ ہاں، بہت ای زیادہ مٹھا اے۔ ارتضیٰ کھان ڈیا اے، ایدھر اپنا محمد کھان ڈیا اے، شیری بھائی کھا رہے نیں، کی کھا رہے آں؟ یہ لو، وہ ٹھیک ہے۔ گنا بہت ای زیادہ مٹھا اے۔ ایہناں دے کم چیک کریو۔ مٹی ایہنے لئی سی ارتضیٰ نے، محمد کولوں کھادا نہیں۔ محمد، یہ نہیں کھانا، یہ کھا لو۔ آ جاؤ، آ جاؤ، یہ لو۔ محمد ہن بعد چوپن لگا۔ اوئے ہوئے۔ نہ کھاؤ۔ اج ساڈا استاد ای تاں ویکھیا۔ پھر آؤ، چیک کرو ایہناں دے کم۔ ماما سائیڈ پہ ہو۔ اٹھ کے آ جاؤ۔ شاباش، آ جاؤ، آ جاؤ، آ جاؤ۔ اس طرح ای آؤ، اس طرح ای آؤ۔ جی آ، نس کے آ۔ الحمدللہ جی، عصر دی نماز اساں پڑھ لئی اے تے ہن موبائل چارجنگ تے لائیے، کیونکہ موبائل دی جیہڑی بیٹری اے اوہ صرف 1% اے۔ ہن موبائل چارجنگ تے لائیے۔ مدثر ہوراں کافی زیادہ جیہڑیاں نیں نا، اوہ شاپنگ کیتی، چیزاں لئیاں نیں۔ میں صرف اور صرف ایہہ جیہڑی کیپ اے نا، ایہہ کیپ لئی اے تے کیپ چیک کرنے آں۔ کیپ چیک کرو جی، ہے کہ نہیں پوری؟ میں وی شیشے چ ویکھ لاں، انج تہانوں صحیح لبھنی اے۔ مینوں ایڈی پسند نہیں سی ہے کیپ، پر بھا آہندا کیپ بڑی سوہنی لگی اے، ہسن لیلا وے۔ تے ایہہ جیہڑی کیپ اے، ایہہ لئی اے اسی، بہترین قسم the, quality ایہدی چنگی سی، تاں لئی اے۔ چیک کرو۔ بہترین VIP قسم دی کیپ اے۔ تے ہن اللہ خیر رکھے۔ تے ہن میں ویڈیو ایڈٹ کرن لگا ساں، بٹ ویڈیو ایڈٹ نہیں کرنی کیونکہ تھوڑا جیہا ٹائم رہ گیا مغرب دی اذان ہون چ۔ تے ہن مغرب دی نماز پڑھن چلنی اے، انشاءاللہ اذان ہوندی اے، 10-15 منٹ رہ گئے نیں تے اذان ہوندی اے تے مغرب دی اذان ہون ڈے پئی اے۔ تے چلنے آں اللہ کیتا مغرب دی نماز پڑھن، مغرب دی نماز پڑھ کے آؤنے آں تے فیر انشاءاللہ، انشاءاللہ جیہڑا ویڈیو ایڈٹ ہو کے تے تہانوں ولاگ اپلوڈ ہویا لبھے گا انشاءاللہ۔ جی مغرب دی نماز اساں پڑھ آئے آں تے معاذ صاحب وی آ گئے نیں۔ معاذ صاحب ہن کیمرہ پھڑن گے۔ آہو، تے آہ معاذ صاحب چیک کریو، معاذ صاحب ہن جیہڑے نیں اوہ کیپ پان گے تے بڑے سوہنے ای لگن گے۔ تے چیک کرو۔ ایہہ اپنا معاذ صاحب، معاذ صاحب ادھر ویکھو، ویکھیا کہ نہیں؟ پورا بریڈ ہیڈ لگدا کہ نہیں؟ اوئے ہوئے۔ لائٹ آ گئی اے، اللہ کیتا۔ لائٹ فیر ٹر گئی سی، فیر آ گئی اے۔ تے ہن اللہ کیتا ویڈیو ایڈٹ کریے تے اپلوڈ کریے تے جا کے فیس بک تے تسی ویکھو، حسن شفیق تے حسن لائف ٹی وی تے یوٹیوب دے اتے۔ ہاں جی تے دوستو، فائنلی ویڈیو ایڈٹ ہو کے تے اپلوڈ ہو گئی اے۔ تے جاؤ ویڈیو جا کے ویکھو، سرپرائز ویڈیو وے، سرپرائز ولاگ اے، جا کے ضرور چیک کرو۔ تے چینل نوں سبسکرائب نہیں کیتا تے حسن لائف ٹی وی یوٹیوب دے اتے جا کے لکھو گے تے ایہہ چینل آوے گا، میرے اتے فوٹو لگی اے، ایہنوں سبسکرائب کرو تے ویڈیو نوں اگے شیئر کرو۔ تے اج دا ولاگ ایتھے ہی اینڈ کرنے آں۔ امید کراں گا کہ اج دا ولاگ تہانوں پسند آیا ہوئے گا۔ ولاگ پسند آیا تے اگے شیئر کرو۔ ملدے آں تہانوں انشاءاللہ نیکسٹ ولاگ تے۔ رب راکھا۔